عطا فرمائیاں او دی عظمت دا اندازہ کون کر سکدا ہے جنوں میرے اللہ دا قرآن سچا پیا کہندا ہے جدی سچائی دی گواہی میرے اللہ دا قرآن پیا دیندا ہے جدی سچائی دا اعلان میرے اللہ دا قرآن پیا کردا ہے فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون ایک اوے جڑا حق لے کے آ گیا ایک او جن نے حق نو آکھیا حق ہے اللہ رب العالمین نے قرآن دی اس آیت مقدسہ دے اندر انہاں دو ہستیاں دا ذکر کیتا ہوئے فرمایا ایک او جن نے حق نو آکھیا حق ہے ایک او جڑا حق لے کے آ گیا پھر حضرت ابو بکر صدیق دی ذات او ذات ہے جن نے حق نو آکھیا حق ہے ایک او صدیق دی ذات ہے جن نے میرے نبی تیرے نبی ساڈے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی غلامی جدوں اختیار کی دی حضور دا کلمہ پڑھیا ہوئے اے او ابو بکر صدیق ہے آج کوئی نہیں مندا تے نہ منے آج بڑے بڑے کتاباں پھول دے پھر دینے بڑیاں بڑیاں کتاباں پھول دے پھر دینے بڑے بڑے علماء دے اپنے مظاہرے کر دے پھر دینے لیکن اللہ دی عزت دی قسمیں ابو بکر او جے جڑا نبی پاک دا علم غیب وے کے ایمان لے کے آیا اللہ تو خوش رکھے کہو ذرا سبحان اللہ آج کوئی مولوی صاحب اٹھ کے کسی بندے دی گواہی دین کیا بندہ بڑا سچا ہے محلے دے لوکی بڑا مان کر دین یار فلانی مسجد دے خطیب نے آدھی گواہی دیتی ہے کوئی حافظ قرآن اٹھ کے گواہی دے لوکی کہندے یار فلانے حافظ نے دی گواہی دیتی ہے اگر کسی گدی دا سجادہ نشین کوئی پیر اٹھ کے کسی بندے دی گواہی دے تے لوکی آندے یار فلانا بڑا وڈا پیر ہے انہیں فلانے بندے دی سچائی دی گواہی دیتی ہے گل کیوں نہیں تسی من دے تے میں صدقے جاواں حضرت ابو بکر صدیق دی سچائی تو جی دی سچائی دی گواہی میرے اللہ دا قرآن پہ دیتا ہے جدی صداقت دی گواہی اللہ دا قرآن دیندہ ہے او دیاں شانان دا اندازہ کون کر سکتا ہے آدھرہ بات توجہ دینال سن کل میں شروع کر لگا ہوں توجہ دینال سن حضرت ابو بکر صدیق دی ذات دو ذات ہے جدی سچائی دی گواہی میرے اللہ دا قرآن پہ دیندہ ہے رب العالمین دے پیارے حبیب دا کلمہ کمیں ابو بکر صدیق نے پڑھیا میں چار گواہ چوار ہستیاں ایسیاں پہلے دسیاں نے جنہ اللہ دے حبیب دا سب تو پہلے کلمہ پڑھیا ہے تاجرہ دے اندر حضرت ابو بکر صدیق دا بہت وڈا نام ہے بات دوبارہ دوران لگا ذرا گل توجہ دے نال سن لینا اگر کھجوراں دا کاروبار سی تے ابو بکر صدیق دا بڑا نام ہے اگر کپڑے دا کاروبار ہے تے صدیق اکبر دا بڑا نام ہے اگر اس دور دے اندر گندم دا کاروبار ہے تے ابو بکر صدیق دا بڑا نام ہے تاجراں دے اندر بہت بڑا نام پایا جاندا سی مکے دے اندر لیکن چودھریاں دے اندر بڑا نام پایا جاندا سی مکے دے اندر پر گل یاد رکھنا جدوں میرے نبی دی غلامی والے پاسے آ گئے چودھریاں دے وچوں نام کڈیا تے اللہ تعالیٰ نے حضور دے غلاماں وچ شمار فرما چھڑیا ہے تے چودھری تے بڑے بڑے دنیا تو مر گئے پیسے والے دنیا تو مر گئے آج بھی تسی ویکھو جا کے اپنے علاقے دا قبرستان ویکھ لو بڑیاں بڑیاں پلاٹاں دے مالک بڑیاں بڑیاں زمیناں دے مالک بڑے بڑے کاروباراں دے مالک بڑیاں بڑے پیسے دے مالک بڑیاں بڑیاں دولتاں نوں سامبھن والے اج کتھے گئے نے مرے پے نے کوئی انہاں دا نام نہیں لیندا پیا لیکن ابو بکر صدیق جدوں سارا کچھ چھڈ کے نبی پاک دی غلامی وچ آ گئے تے نبی پاک دے غلاماں دا نام تے قیامت تک غلامہ دی زبان تے جاری رہنا مکے وچوں چلیا ایک تاجر کہو ذرا سبحان اللہ کون چلیا مکے وچوں چلیا ایک تاجر ملک شام چلیا توجہ ہے بے جدی توجہ ذرا بول کے کہو سبحان اللہ گل غور نال سن لینا اللہ تو سرکار دے روزے تے جا کے حضرت ابو بکر صدیق دا مزار ویکھن والیاں اکھاں عطا فرمائے حضرت ابو بکر صدیق اج بھی حضور دے نال لیٹے پے نے اللہ کرے اوتھے جا کے جالی دے وچوں دھیان مار کے ابو بکر صدیق دے روزے دی زیارت کرو میں اس ہستی دا نام لے رہا
किस्मत वाले हो जड़े जुमे के इब्तदा विच आके बैठे गल पूरी सुन रहे हो। मक्के विचों चलिया एक ताजर तजारत करने वास्ते मुल्क शाम। जदों सफ़र शुरू होया, गल शुरू हो गई, तवज्जो नाल सुनना। सफ़र शुरू होया, दिन खत्म होया, रात खत्म हुई, फिर दिन खत्म होया। किधरे आराम कर लेंदे सन, किधरे टुर पैंदे सन, किधरे आराम कर लेंदे सन, किधरे टुर पैंदे सन। अज भी दुनिया का मामूल है, जिन्हों अल्लाह ने 4 पैसे दिते हुण जिहदे कोल दौलत होवे उहदे नौकर भी हुंदे ने, उहदे गुलाम भी हुंदे ने। हज़रत अबू बकर सिद्दीक नौकरां नूं नाल लिया, गुलामां नूं नाल लिया ते सफ़र ते गए। इत्तफाक ऐसा होया, एक इलाका आया, बदल बन गए, 4 चुफेरे झाड़ियाँ ही झाड़ियाँ, खौफनाक खतरनाक इलाका आ गया। बारिश का मौसम, शक पै रहा कि बारिश आ जाएगी, कोल माल बड़ा सी। गुलाम कहता हजूर रात पै रही है, अगर इजाजत होवे तो ओ झाड़ियां दे विच एक कुल्ली दिसदी है पई, मैं पता करा शायद उत्थे कोई बंदा रहिंदा है ते रात गुजार लीए। जे बारिश आ गई तो साडा समान खराब हो जाना है। इलाका भी खतरनाक है, 4 चफेरे झाड़ियाँ ही झाड़ियाँ ने, पहाड़ ने। सानू को डाकू पै गए तो कम खराब हो जाएगा। हजूर जे तुसी इजाजत दो तो मैं पता करा। गुलाम ने इजाजत मंगी, इजाजत मिल गई। वेख्या ते जाके एक कुल्ली सी, झोपड़ी सी कुल्ली, मकान बनिया होया है। जाके उन्हें दरवाज़ा खड़काया, अंदरों एक बंदा आया। उन्हें आख्या हाँ भाई तू कौन है? उन्हें कहा जी असी मुसाफर हाँ। तो तू इत्थे की करना, इत्थे रहना है? उन्हें कहा जी मैं भी नौकर हाँ, अंदर मेरा मालिक है, एक राहब रहिंदा है जिदी उम्र 350 साल है। ओदियां अखां दियां पलकां जड़ियां ने चुकियां होइयां ने, इन्नी ओदी उम्र हो गई है। वो दिन रात अल्लाह अल्लाह करदा है, अल्लाह दी किताब पढ़दा है ते बस रब नूं याद करदा रहिंदा है। नौकर दे दिल ख्याल आया, उन्हें आख्या गल बन गई है, बंदा को अल्लाह है, रात सानू रख लेगा। उन्हें आख्या की आख्या ही? उन्हें कहा रात रहना है, मेरे नाल मेरा मालिक है, साढ़े कोल समान है। उन्हें आख्या ये काम नहीं हो सकता। उन्हें आख्या तू आना नेक बंदा तो रात नहीं रखदा? उन्हें आख्या रात नहीं रखदा। उन्हें आख्या क्यों? उन्हें आख्या वजह है वे मेरा पीर जिहड़ा है, वो बजुर्ग जिहड़ा राहब जिहड़ा है, अल्लाह अल्लाह करदा है। ए दौर च लोग शराब बड़ी पींदे ने, जिहड़ा शराबी ओदी कुल्ली विच बह के टुर जांदा है, ओदी इबादत च बड़ा खलल आउंदा है। इस वास्ते वो कहंदा कि मैं किसी नूं रात नहीं रखना, क्योंकि नहुस्त हुंदी है ना चीज़ां दी। उन्हें आख्या गल है जे ये गल है तो फिर जा अपने मालिक को इजाजत लै, जिहदे नाल मैं आया वां मेरा मालिक शराब नहीं पींदा। कहो यार सुभान अल्लाह। उन्हें कहा मेरा मालिक शराब नहीं पींदा। उन्हें कहा अच्छा। अंदर गया, उन्हें कहा बाबा जी सलाम होवे। उन्हें कहा दस की गल? उन्हें कहा जी बाहर परौने आए ने। उन्हें आख्या परौने आए ने? परौने कित्थों आए ने? की कहते हैं? उन्हें कहा जी वो रात रहना चाहते हैं। बावेरी कहते हैं उन्होंने जाके कहा असी रात नहीं रखते। उन्हें कहा हजूर अगली गल सुन लो, मैं उन्होंने सारी गल दसी है। वो जो नौकर है आंदा साडा मालिक शराब नहीं पींदा। उन्हें आख्या है इस दौर शराब नहीं पींदा? कित्थों आया? जा उन्हें पूछ के आ। वो फिर वापस आया। उन्हें आके आख्या जी कित्थों आए हो? उन्हें आख्या जी असीं मक्कियों आए हैं। उन्हें आख्या मक्कियों आए हो? उन्हें जाके फिर दसिया। उन्हें आख्या जी हजूर वो कहते हैं मक्कियों आए। उन्हें आख्या फिर वापस जा, उन्हें पुछ ओ मक्का जिथे खजूरा ते पहाड़ियाँ ने, जिथे सफ़ा ते मरवा है, उस मक्कियों आए ने? वो फिर वापस आया। उन्हें आके आख्या हाँ भाई मेरे साहब मेरे पीर पुछते ने पै उस मक्कियों आए हो जिथे खजूरा ते सफ़ा मरवा पहाड़ियाँ ने? उन्हें आख्या हाँ जी उस मक्कियों आए हैं। वो फिर बेचारा तीजा फेरा चौथा वापस गया। उन्हें क्या हजूर उतों ही आए ने? उन्हें क्या अच्छा फिर उतों आए ने तो फिर वापस जा, उन्होंने जाके पुछ केड़े कबीले नाल तल्लक है तुहाडा। वो फिर वापस आया। तो जो है वे फिर वापस आया। गल बड़ी मजेदार, तवज्जो नाल सुनना। जो फिर वापस आया
انہیں آگیا کیا جی میرے باوے ہری آندے نے کیڑے قبیلے نال تہاڈا تعلق ہے؟ انہیں کہا جا کے انہوں کہا میرے مالک دا قبیلہ قریش نال تعلق ہے۔ پھر گیا جا کے انہوں دسیا، انہیں کہا جی قبیلہ قریش وچوں آئے، انہوں نے کہا پھر واپس جا انہوں پوچھ قبیلہ قریش دی کیڑی شاخ نال تہاڈا تعلق ہے؟ انہیں چنو حضرت سیدنا صدیق اکبر دی نظر پہ گئی، انہوں نے کہا بار بار کدی اندر جا رہا ہے، کدی باہر آ رہا ہے، کدی اندر جا رہا ہے، اے دے کے سوال کر رہا ہے، میں آپ اگے ہونا وا۔ انہی دنوں آپ اگے ہو گئے، اور جدو واپس آیا انہیں آگے پوچھا جی کیڑی شاخ نال تعلق ہے؟ انہیں چنو مالک پیچھے ہویا، آپ سرکار اگے ہوئے، فرمایا کی پوچھنا چاہتے ہیں؟ انہیں کہا جی قبیلہ قریش دی شاخ کیڑی ہے؟ انہوں نے کہا جی قبیلہ قریش دی شاخ ہے بنو تمیم، بنو تمیم دے نال ساڈا تعلق ہے۔ جدو اینی گل ہوئی جا کے اندر دسیا، انہیں کہا جی بنو تمیم نال تعلق ہے۔ او باوری اکھ لگے ہن آخری پھیرا پھر واپس جا کے انہوں کہہ اندر نہ آوی، میرا پیر تینوں لین واسطے آپ لگایا ہوندا ہے۔ نگر گلی گلی نگر نگر ابو بکر ابو۔ اگلی جڑی میں گل کر لگا ذرا توجہ دے نال سن لینا، اینج کر کے جدوں واپس ٹرن لگا تے پیچھوں بابے را آواز ماری، بابے نے آکھیا گل سن جاؤ، انہیں کہا حضور حکم کی ہوئے؟ فرمایا جا کے انہوں پوچھ جڑا کہنا ہے میں اس قبیلے نال قریش دے قبیلے نال تعلق رکھنا وا، جا کے انہوں پوچھتے صحیح کدے او دا نام ابو بکر تے نہیں؟ واپس آیا تے آکے دروازے دے کے کھلوتا ہو، انہیں کہا جی حضور میرے باوے دی کہندے نے پہ کہ تہاڈا نام ابو بکر تے نہیں؟ انہیں کہا ہاں میرا نام ابو بکر ہی ہے۔ انہیں کہا جی تہاڈا نام ابو بکر ہی ہے تے اندر نہیں آنا، میرا پیر تانوں لین واسطے آ رہا ہے۔ بڑے حیران ہو گئے، حضرت سیدنا صدیق اکبر بھی حیران ہو گئے، آپ دے نال جڑے غلام سنوں بھی حیران ہو گئے، سانوں تے تھے جاندہ پہچاندہ بھی کوئی نہیں، ایک جنگل دے اندر پہاڑیاں دے اندر ایتے بڑے بڑے دور تک کوئی بندہ نظر نہیں آندا، ایتے منوں جانن والا کون ہے؟ اتنی دیر گزری ہے، او جڑا بابا جی 350 سال جدی عمر سی، جدی اکھاں دیاں پلکاں بھی جھکیاں ہوئیاں سن، انہیں اٹھیا، اٹھ کے چنگے طریقے ٹریا بھی نہیں سی جاندا، اپنے نوکر دے موڈے تے ہاتھ رکھے آؤ تے باہر دروازے والے آیا، استقبال کیتا حضرت سیدنا صدیق اکبر دا تے بڑے پیار نہ لے کے اندر چلے گئے۔ جدو کمرے میں جا کے بیٹھے تے بابا پوچھ دے اپنے مرید نو کہندے، اپنے نوکر نو کہندے ذرا دیوا تے لیا، انہیں دیوا لے آندا، او باوے راہب نے کتاب کھولی، نالے کتاب ول ویکھدا اے، نالے ابو بکر ول ویکھدا اے، ایک صفحہ کتاب دا پھول دائے، نالے ابو بکر صدیق ول ویکھدا اے، پھر ایک صفحہ کتاب دا پھول دائے، پھر سیدنا صدیق اکبر ول ویکھدا اے۔ سیدنا صدیق اکبر نے فرمایا اے بابا جی مینوں تہاڈی گل دی سمجھ نہیں آوندی بھی کی کر دیو پے؟ صدیق اکبر جدوں پوچھیا تے بابا کہندا ہے اے صدیق میں تیرے سارے واقعہ کتاب وچ پڑھے نے، ایک نشانی رہ گئی ہے، ذرا مینوں وہ نشانی دکھا تے صحیح۔ آپ نے فرمایا کیڑی نشانی رہ گئی ہے؟ انہیں کیا ذرا میری عرضی منو، اپنی قمیض اٹھاؤ، آپ دی ناف دے کول ایک تل دا نشان ہے، بس وہ رہ گیا، باقی ساریاں پوریاں ہو گئیاں نے۔ جدو دل دی نشانی حضرت سیدنا ابو بکر صدیق نے قمیض اٹھائی، جدو دل دی نشانی ہوئی، او 350 سال عبادت کرنے والا جڑا ہے حضرت ابو بکر صدیق دے ہتھاں نوں بوسے دے لگ پیا۔ کیا صدیق تینوں مبارک ہوئے؟ آپ نے فرمایا بابا جی کا دی مبارک دیندے ہو؟ انہیں کہا صدیق تم مکیوں آیا ہیں؟ حضور میں مکیوں آیا ہوں۔ فرمایا تیرے آن تو بعد اعلان نبوت ہو گیا ہوئے، جنہوں اللہ تعالیٰ نے خاتم المرسلین بنایا ہے، اے تینوں مبارک ہوئے، ابو بکر دا ساریاں تو پہلا خلیفہ تو ہوئے گا۔ حضرت
سیدنا صدیق اکبر نے جنہوں اے راہب نے دسیا ساری رات ابو بکر صدیق آرام کر دینے او خدمت وچ لگے رہے رات گزری میں گل مختصر کر رہا ہوں ساری گل سنانا چاہنا جمعے دے ٹائم دے اندر حضرت سیدنا صدیق اکبر رات گزاری صبح اٹھ کے جدوں ٹر پے ٹرن لگے اجازت منگی اس بابے نے آکھیا جدوں اللہ دے پیارے حبیب نال تیری ملاقات ہوئے جدوں تو واپس جانا ہے تے جا کے حضور میں میرا سلام کہنا ہے گلی گلی نگر نگر ابو بکر ابو حضرت سیدنا صدیق اکبر دا نام ہی ہوئی لیندا جڑا حضور نال پیار کر دے تے ابو بکر نال پیار کر دے سارے پڑھ لو گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر ابو بکر حضرت سیدنا صدیق اکبر گل اگلی شروع ہوگی توجہ نال سننا آپ نے شام دا سفر شروع کیتا جدوں شام وچ پہنچے رات نو ستے رات نو سو گئے تے خواب وچ کی ویکھیا ہوئے آسماناں دا چن اتریا ہے ابو بکر دی گودی وچ آ گیا ہے زندہ آباد کہو ذرا سبحان اللہ رات نو خواب وچ ویکھیا آسماناں دا چن آیا تے میری گودی وچ آ گیا ہے اپنے نوکراں نوں آواز ماری پتہ کرو اس شہر دے اندر خواب دی تعبیر کیڑا بندہ صحیح دسدا ہے حضور خیر ہے ہما دسنے آ ایک راہب ملیا حضور فلانے علاقے دے اندر ایک بندہ خواب دی تعبیر بڑی سونی دسدا ہے آپ دے کول گئے جا کے انہوں خواب بیان کیتی جدوں خواب بیان کیتی انہیں آکھیا ابو بکر تسی تانوں مبارک ہوئے اللہ دا آخر الزمان رسول جڑا ہے او دا تسی کلمہ پڑھ کے او دے اول خلیفیاں دے اندر تیرا نام آ جانا ہے حضرت ابو بکر حیران ہو کے نام ہی کوئی نہیں دسدا پیا کلا میرے نال سارے ہی نہیں کر دینے پے سویرے دن چڑھیا مال ویچیا جلدی جلدی مکے دا سفر شروع کیتا جدوں مکے دا ہن گل بڑی سنن والی جے مکے دا سفر شروع کیتا جدوں مکے دا سفر شروع ہویا ادھر انہاں نوں پتہ لگا ابو جہل امیہ بن خلف عتبہ تے شیبہ انہاں سارے کافراں نوں پتہ لگا کہ ابو بکر صدیق شام وچوں واپس آ رہے نے انہاں مکہ شہر چھڈیا تے باہر آ کے ڈیرا لاتا سب تو پہلے ابو بکر نوں ملیں گے کیونکہ ابو بکر ہوئے جڑا محمد عربی دا یار ہے انہاں کہا جا کے باہر ملیں گے ابو بکر نو جا کے لاما دینے کہ تیرے یار نے نواں کم پاتا کہندہ میں مسلمانہ دا نبی بن کے آیا تے اللہ دا آخر الزمان رسول رسالت دا اعلان کر دیتا ہے ساڑیاں تے چدراواں مک جانیاں نے ابو بکر تینوں میں کسے نہیں پوچھنا تے سانوں میں کسے نہیں پوچھنا وہ کہندہ میں اللہ دا رسول ہاں مکیوں باہر جا کے ڈیرا لا لیا ابو بکر آ رہے ہیں جدوں مکے دے بالکل قریب آئے وہ جڑے وڈے وڈے سارے تاجر وڈے وڈے کافر سن نا انہاں سارے جا کے ڈیرا لایا سی بیٹھے سن صدیق اکبر قریب آئے نا جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ قریب آئے انہاں آواز ماری ابو بکر گل سن فرمایا دسو کی گل ہے بڑی جلدی جا رہے ہیں آپ نے فرمایا ہاں مینوں جلدی ہے دسو تانوں کی خیر ہے انہاں کہ تینوں اسی ایک گل کا واسطے ایتھے سی جمع ہویا ساڈا بھی پوچھ مقصد کی ہے تیرے یار محمد نے نبوت دا اعلان کر دیتا ہے انہاں کہ اچھا میں جا رہے ہیں ادھر ہی جا رہے ہیں سیدنا صدیق اکبر نے گل کوئی نہیں سنی آپ ٹر گئے جا کے سیدھا میرے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دروازے دے گئے جا کے پوچھیا محمد صلی اللہ علیہ وسلم کتھے نے آواز آئی وہ پہاڑی دے ہوتے نے کروں آواز ملی وہ پہاڑی دے ہوتے نے حضرت سیدنا صدیق اکبر حضور دے پیچھے گئے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھے آؤ پہاڑی دی اوٹ کے اندر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم بیٹھے ہوئے نے جدوں پہاڑی دی اوٹ کے اندر بیٹھ ابو بکر نے جا کے دسے آؤ اے محمد میں آ گیا میں ملک شام گیا سا حضور نے فرمایا ابو بکر آ گیا ہے سونے آئے آ گیا ہوں لیکن میں ایک خبر سنی ہے حضور نے فرمایا دی خبر سنی ابو بکر صدیق کہندے نے سونے ایک خبر
سنیے فرمایا کدی خبر سنیے اگر مینو لوگ کہندے نے محمد نے نبوت دا اعلان کر دیتا ہے حضور نے فرمایا ابو بکر سچ سنیا ہی اے گل بڑی سنن والی جے توجہ نال سن لیا جائے حضور نے فرمایا ابو بکر سچ سنیا ہی ابو بکر کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم نبی جڑا ہوندا ہے او دا کوئی معجزہ ہوندا ہے جڑا بھی نبی ہوندا او دا کوئی معجزہ ہوندا ہے مینوں اپنا کوئی معجزہ تے خا میں تیرا یار ہاں میں تیرا کلمہ پڑھ لواں گا جڑا نبی ہوندا ہے او دا کوئی معجزہ ہوندا ہے جدوں ابو بکر صدیق نے انی گل کیتی اے توجہ میرے ول رکھیا جے اینج کر کے میرے حضور نے ویکھیا ابو بکر ول فرمایا او رات جس راہب کل ریائے ایک ورکا پھولدا سی نارے تیرے ول ویکھدا سی نالے کتاب دا ورکا پھولدا سی نالے تیرے ول ویکھدا سی خبراں میریاں دیندا سی اجے بھی میرے کولوں معجزے منگنا ہے صدقے جاواں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جنہوں حضور نے انی گل کیتی اللہ دے پیارے حبیب نے انی گل کیتی حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے انی گل کیتی ابو بکر صدیق حیران ہو گئے اگلی گل میرے مصطفیٰ نے کیتی فرمایا جدوں ملک شام گیا سے رات نو ستا سے خواب دے اندر تو چن ویکھیا تیری گودی وچ آ گیا سویرے تو راہب نو بلایا راہب نے آکھیا ابو بکر تینوں مبارک ہوئے تے خوابہ دیاں تبیرہ اوے اتھے ملک شام وچ پوچھدا پھرنا ہے اجے بھی میرے کولوں معجزے منگنا ہے اللہ دے پیارے حبیب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں مصطفیٰ کریم نے جدوں انی گل کیتی سیدنا صدیق اکبر اس ویلے ہاتھ جوڑ لے اکھ لگا سونیا اتھوں تے کوئی اجے واپس نہیں آیا میرا ایمان جڑا غیب دیاں خبراں دیندا ہے اللہ دا سچا نبی بن کے آیا جاء بالصدق وصدق به اولئک هم المتقون قرآن کہندہ با ایک او جڑا حق لے کے آ گیا ایک او جنہیں حق نو آکھیا حق ہے دو ہستیاں دا ذکر اللہ نے قرآن دی اس آیت دے اندر کیتا ایک او ہستی جڑی حق لے کے آ گئی ایک او جنہیں حق نو آکھیا حق ہے ایک پاسے میرے مصطفیٰ دا ذکر ایک پاسے صدیق دا ذکر صدیق نے یرانے دا حق ادا کیتا اوے آج دنیا دے اندر بڑے بڑے ملہ تے ملوانے ممبرہ تے بے کے دو سپارے آیتاں پڑھ دینے بڑے بڑے قرآن تے حدیثاں دے مطالعے کر دینے میرے نبی دے علم غیب دا انکار کر دینے انہاں ظالمس مولوی دے سر تے قرآن رکھ انہوں آخ اپنے ایمان نل دس اوہ ملہ تو مسجد تے بیٹھا ہویا ہے وہ مولوی دے سر تے قرآن رکھ انہوں آخ قسم چوکے دس دے سہی جنہوں ابو بکر نے کلمہ پڑھے آئے کہ ابو بکر نے نبی دا علم غیب وے کہ کلمہ پڑھے آئے صدیق اکبر نے کلمہ پڑھیا ہے رکھس مولوی دے سر تے قرآن جڑا میرے نبی دے علم غیب دا انکار کردہ انہوں پوچھ سیدنا صدیق اکبر حضور کلو معجزہ منگیا کہ نہیں منگیا حضور نے فرمایا اجے بھی معجزے مانگنا ہے اے میرے یار اجے بھی معجزے مانگنا ہے تے صدیق اکبر فوراً دست بستہ کھڑے ہو کے حضور دا کلمہ پڑھ لیا جدو ابو بکر صدیق کلمہ پڑھیا نا تے او مکے دے جڑے وڈے وڈے تاجر سن وڈے پیسے آلے پہلے دن اسے دن اونا دے کر تے اسے دن صفحے ماتم وچ گئی سی کہ ساڑا سردار آج کلمہ پڑھ گیا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ذات و ذات ہے جنہ زمانہ کفر دے اندر بھی ساری زندگی شراب نہیں پیتا سیدنا صدیق اکبر ساری زندگی شراب نہیں پیتا سیدنا صدیق اکبر اے بیگانے لوگ لکھتے نے
جہلیت دے دور دے اندر حضرت سیدنا صدیق اکبر زنا دے قریب نہیں گئے، کسے دا حق مال نہیں کھادا۔ سیدنا صدیق اکبر او نے جنہ دے بارے بیگانے بھی لکھ دینے کہ جہالت دے دور وچ بھی کسے بت نو سجدہ نہیں کیتا۔ سیدنا صدیق اکبر کسے بت نو سجدہ نہیں کیتا۔ اے او ابو بکر دی ذات ہے جنوں میرے رب نے بڑا اچھا مقام عطا فرما چھڑیا، جنوں اللہ تعالیٰ نے بڑیاں اچھیاں شانہ تے بڑے مقام عطا فرما دیتے نے۔ اے مہینہ حضرت سیدنا صدیق اکبر دا کیوں ہر زبان دے اتے نام آؤندا ہے؟ اس مہینے دے اندر کیوں ہر مسلمان دی زبان تے سیدنا صدیق اکبر دا نام آؤندا ہے؟ اس واسطے کہ صدیق اوے جدا نام ابو بکر سی تے میرے رب نے ابو بکر دا نام صدیق رکھیا جے۔ قرآن پیش کر رہے ہیں والذی جاء بالصدق وصدق بہ، جاء بالصدق وصدق بہ، قرآن نے ابو بکر دا نام صدیق رکھیا جے۔ ابو بکر صدیق دی ذات او ذات ہے جنہیں حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ساتھ دے کے زمانے والے انہوں دسیا جائے اے دنیا والے ہو آج یاری دا حق ادا کر دیتا ہوئے، یرانے دا حق ادا کر دیتا ہے۔ اور یاد رکھنا ابو بکر صدیق دی ذات او ذات ہے جنہوں تیرے تے میرے آقا دی غلامی اختیار کی دیئے۔ پھر سب تو پہلے ملاقات کی دینا لوئی امیہ بن خلف نال ملاقات ہوئی۔ اسی منگتے ہیں در مصطفیٰ دے گل ذرا محبت دے نال سن لینا ہو۔ جنہوں امیہ دے نال ملاقات ہوئی تو امیہ کی آکھن لگا ابو بکر میں تیری عقل تو حیرانا، تو چودھریاں دے وچوں اپنے نام نو کڈ کے نوکراں وچ پا لیا ہے، چودھریاں دے وچوں اپنی لسٹ نو ختم کر کے تو غلاماں وچ آ گیا ہے، مست محمد دی غلامی وچ آ گیا ہے، کیڑے پاسے ٹر پیا ہوئے؟ حضرت ابو بکر صدیق نے آکھیا انہیں فرمایا او خبردار او چپ کر جا دنیا دیا کمینیا، جیڑا مصطفیٰ دا نوکر بن جاندے سارے چودھری او دے پیران دی ٹھوکر تھلے آ جاندے۔ کیڑے چودھریاں دیاں گلنا کرنا ہے؟ وہ سامنے کڑی جرا باندھے میں تاں انہوں وینا ٹائم ہوتے تو نہیں ہو گیا، کہو ذرا سبحان اللہ۔ پھر حضرت ابو بکر نو اللہ نے شانہ دیتیاں نے، کہو سبحان اللہ، بڑے مرتبے دیتے، بڑے مقام عطا فرمائے۔ صدیق اکبر دی ذات او ذات ہے، اے ممبر دے اتے بے کے میرے ورگا نکمہ گناہگار آدمی اج حضور دا ذکر کر رہا ہے تے لوکی کہندے نے بڑا خطیب ہے، خطیب پاکستان ہے، ساڑھے ورگے نکمیاں نو لوگ ایک گل کر دینے۔ میں اج اس خطیب دی گل کر رہا جڑا اسلام دا سب تو پہلا خطیب ہے، جنہ دے قدمہ دے نال لگی مٹی ایک ذرہ میرے ورگے لکھاں گناہگار اس ذرے تو قربان۔ اگلے جمعہ انشاءاللہ اسلام دا پہلا خطیب میرا موضوع ہے، اسلام دا پہلا خطیب حضرت ابو بکر صدیق ہے۔ تے ساڑھے جنڈیالے والے بابے نے ایویں نہیں ونڈ کٹ کے دسے ہے، میں جمعہ چھڑنے گیا توڑا ذوق تازہ پورا کر جاواں۔ ساڑھا جنڈیالے والا بابا 8ویں امام دی اولاد حضرت پیر سید وارث شاہ رحمت اللہ علیہ، آپ فرماتے ہیں چارے یار رسول دے چار گوہر تے سبھی ایک تھی ایک چڑے جڑے ابو بکر عمر عثمان و علی۔ اجے بھی جڑا نہ بولیا پھر دی اپنی قسمت ہے، ابو بکر عمر عثمان و علی۔ اپنی دنیا
فرق جاتا تے او تروں حضور دے ایک گندڑے نی وارث شاہ مدد چواں یاراں دی تے ربا رکھ نہیں فیل جو اے مندیڑے او وارث شاہ مدد چواں یاراں دی ربا رکھ نہیں فیل جو اے مندیڑے نی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ کریم تو سلامت رکھے۔ اگلا جمعہ انشاءاللہ بشرط زندگی